اگر کوئی حاجت ہوئے تو اسا تیری امداد کرن واسطے تیار ضرور ہے بابے ابراہیم کے بھاج ونجو جبرائیل امین جنہاں دیا کساں سا پچھو جنہاں دے ذات دی خاطر اسا اپنے وجود دی بھی بازیاں لئی ودے ہیں پے ساڈیاں گلاں اون دے نال تیرے نال گلاں کوئی نہیں اگ جلا دیتی گئی سارے بھامبڑ پہ بھگ دین دنیا تماش بین جمع ہو گئی ہے کہ اج ویکھ سوجرے ساڈے بزرگاں دے ساڈے علماء دے منکر اج انہاں نال کے بندا ہے پیا آون والی نسل کو بھی سبق حاصل ہوے سی جڑا ساڈے معبوداں نال ان کرے سی اساں دے نال حشر ان کرنا ہے پیا جدا بابے ابراہیم کو بشین دے ذریعے جھوٹا دتو نے آگ دے اندر سٹو نے پیر تکان کڑے رہ گئے کہ ہن ابراہیم سڑوے سی تڑکارے آسن آوازاں آسن تے پتہ لگ سی دنیا کو کہ جڑا ساڈے معبوداں نال ان کرے سی اساں اون دے نال حشر ان کرے دے اونے ہیں اگاں دے اندر سٹین دے اونے ہیں اللہ رب العزت فرمایا اساں ابراہیم نال گلاں کوئی نہ کیتیاں اساں ڈرک آگ نال گلاں کیتیاں کلنا یا نارو کونی بردوں و سلاما علی ابراہیم حالانکہ آگ دا کم تا جلا دے بڑا پیا لیکن بے نیاز جو ہویا جن دے نال گلاں کرے کر سکدا ہے پیا اوے کدی اگ سن دی نہیں تے سناون تے آ جاوے تے اوندا سن موڑ سکدی قانون تے ہوئے کدی پانی سن دے نہیں ہوندے کدی سوٹے مارن نال رک دے نہیں ہوندے لیکن آپ سوٹا موسیٰ کلیم اللہ کول چمرواوے تبارہ رستے بھی بنا دے تبے نیاز ہویا کدی پتھر بلیندے نہیں ہوندے قانون تئی ہوئے تو پتھر مخالفہ دے ہاتھ چی بلوا دے تبے نیاز ہویا خجیاں دے تنے کدی روندے نہیں ہوندے لیکن محمد رسول اللہ جرے خوشک تنے دے ہوتے بے کہ خطبہ ارشاد فرمے دے ہوندے آئے جنا اللہ دے رسول دا ممبر تیار ہو گیا خطبہ پڑھے من دو پچھو مسوم بچے دے رومن دی آمازاں ہیں یہ دودھ پیمان اللہ بچہ روند ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خاموشی اختیار کی تھی تبت چپ ہو گئی اللہ دے رسول وقت خطبہ شروع کیتا ہے تبت رومن دی آوازہ پیاور وقت خطبہ دی بس کی تھی تا چپ ہو گئی وقت اللہ دے رسول پیچھے ویکھے جدا وقت خطبہ شروع کیتا ہے تبت رومن دی آوازہ پیاور اللہ دے رسول خطبہ دی چپ چکی تھی ممبر تو لے کے خشک تنے کو اپنے ہاں نال چپیڑا دیتا ہے سبریا اوے خشک تنے روندے نہیں ہوندے رواون تے آ جاوے تبے نیاز جو ہے بھی قانون ایو ہے جڑے مر جاون سن دے نہیں ہوندے لیکن عیسیٰ علیہ السلام دا معجزہ چ بناوے مردے کو زندہ کرا دے تبے نیاز جو ہویا اوے قانون تے گن پے بغیر باپ پتر پیدا ہوندے نہیں تو عیسیٰ کو بغیر باپ دے پیدا چکرے جو بے نیاز جو ہے پیا طریقے تئین دنیا بیوی جوان ہوئے تب بچے پیدا ہوندے نا تو آ جاوے دے مرتے تصدری ابو کو بڑھے پہ دے اندر پوتر چدے دے اندے کو لو پوچھاڑا لگوئے نہیں اوہ جنہیں کام کرنا چاہوے وہ تب بے نیاز پیا اللہ رب نے فرمایا سوی اپنی یاد دی کٹ وقت سنبھالیے پئی ساڑھے خاطر اپنے تن من بھی اٹھائی آندا ہے اپنے باپ کو بھی چھوڑی آندا ہے اپنی ماں کو بھی چھوڑی آندا ہے صرف حق دی آواز اٹھے آنا حق دی آواز کا ساتھ دینا آنا اتنی مشقتاں تے مصیبتاں دے اندر پوندا آنا اساں وی دے آندے عرصے تو جڑا حق دی آواز اٹھے سی تکلیفاں تے ضرور حاصل اے تاج دی گل نہیں یہ آوازاں اٹھدیاں نہیں ہیں نو پیغمبر بھی آواز اٹھائی تے ظالماں وقت بھی مارن شروع کر دیتا تے جنہاں حق علی آواز کو دباونا شروع کیتا تو نو دا پیغمبر بھی کیوں نہیں تاں بھی اللہ پانی جو ہوتے دے کے مار چھوڑا اس گلو جتے بھی حق دی آوازاں
اٹھ سیاں اتنے مصیبتاں تے تکلیفاں تے ضرور حاصل مصائبت ضرور حاصل پائے جدا باب ابراہیم کو آگی سٹونے اللہ رب العزت آگ نال چواز رہیا نارو کونی بردوں وسلام علی ابراہیم او آگ چلی جے خبردار تیرا کم تا جلا دیونا ہے لیکن نہیں تے ایک وال کو بھی سیک اتھے وال کو بھی ایک سیک نہیں آونا سلامتی علی بن جاویں اتنی ٹھنڈی بھی نہ بنے تو میرے ابراہیم کو متا سردی لگن لگ جاوے اتنی گرمائش چ نہ راوے متا تپش محسوس کرن لگ جاوے اتنی تمات محبت ماں دی چھل چ بھی شفقت نہیں جتنے حق دے اندر اللہ شفقت پیدا کر دیتے تیرا بندہ تو ہی حق دی آواز دی خاطر اللہ دی قسم اٹھ پوے اللہ رب العزت فرماندا ہے میرے کو اپنے رب ہون دی قسم معصوم بچہ کو تماما پاسے ودیاں بدلے نہیں اوندیاں جڑا چار پئیاں تے چسما میں دھوپ پہ چڑھدی ہووے تا مشرق کولوں ماں چار پئی کھڑی چا کرے دیے اوتے کپڑا پا دے دیے تاکہ دھوپ نہ آوے پئی لال ستا پیا ایک سائیڈ دے ہوتے تا ادھے گھنٹے تو بعد پاسے ودی پرتے دی ہوندی ہے تو ایک سائیڈ تے تھک نہ ولے جیرا دین دی خاطر حق دی خاطر حقانیت دی خاطر باویں جتنے بھی جوان کیوں نہ ہوں ماں دیا چھلا میں کھس گنا تا میں آپ انہاں دیا ماں دیا چھلا دی بھی حق دینا ہونا میں پیو والی شفقتاں بھی انہاں کو دینا ہونا ویک تا صحیح اصحاب کافل نوجوان آئل پہ جانتا ڈاڑیاں پھٹ دیاں ودی آئل مچھان لا دیاں ودی آئل وزیرہ دی اولاد آئی پئی ظالم بادشاہ دے سامنے کھڑ کے آدھے کھڑن تو رب نہیں ساڈا رب کون جڑا نس کے چلے پے تو گئے گن اپنا نکل کے گئے گن خارج گئے نا حالانکہ سورج ابھرے آتا تاں بھی ہوتے روشنیاں پوندیاں ہیں تو غروب ہوئے آتا تاں بھی سورج دیا روشنیاں پوندیاں ہیں اسا حقل لیتی ہے سورج کو خبردار سارے ولی ستے ہو خبردار ہے وہ آئے پین جیرے ماما دیا جھلا بھی چھوڑ کے آیا پین پیوان دیا شفقتان لے ہاتھ بھی چھوڑ کے آئے پین ساری دنیا دی مخالفت میری وجہ تو برداشت کی تھی پین او سورجا اپنی سائر تا پرتا بنے لیکن سادے جوانا تے سیک اپنی سائٹا تا پرتا بنے لیکن سادے ولیہ دے ہوتے تو اتھے شوہمانا پیا پاویں اللہ رب العزت فرمانا ہے جیوے ماں معصوم بچے دے کان دے ہوتے تھاپڑیاں دے کے سمے دیئے تے سکھاں دے ندر کوٹے دیئے جیرا بندہ ساڑی حق دے خاطر جان مال لٹا دیوے وطن چھوڑ دیوے جیوے ماں معصوم کو لولیاں تے تھپکڑیاں دے کے سمے دین میں بھی اصحاب کافلا کوئی میں تھپکڑیاں دے کے صبح تے جیوے ماں دیر کافی ہو جاوے معصوم دی ستے سائیڈ چینج ودی کرے دی ہوندی میں بھی اپنی رحمت قدرت نال اصحاب کافلا دیا سیٹاں ودا چینج کریندا ستے تے رہ گئے نا سیٹاں تے چینج کریندا رہ گیا وت سارا نقشہ کھچ کے قرآن بنا کے محمد جوان تے اتار کے میں دسا دیتے او میرے محمد دے منن والے ایو جئی وقت بھی آسن جویں اصحاب کافلا تے آئے پائے تے جیڑا بندہ ایو جئی وقت آ جاوے تے استقامت اختیار چ کرے ڈٹ ونجے میں بھی انہاں نال ایویں شفقت والے کام کردا جویں اصحاب کافلا نال کیتے بھی پائے اس گل ہو توڑے غارت وچ ستے رہ جاویں میں بھی مالکار محبت تے پیار اپنی رحمت دے نال انہاں کو سلیندا ہونا ایویں سیٹا انہاں دیاں بدلیندا ہونا ایویں ستے پائے راویں سالاں ستے رہ ویندن لیکن وقت بھی پتہ نہیں لگدا دلیار ستے یا باز ستے اس گالو جدا مصیبتاں تے تکلیفاں تے پریشانیاں آ جاویں تے حق آواز کے کو مارے لہو دعوت الحق خالص پکار دے لائق کولے اللہ اے پیا تے جیویں ابراہیم دی اگ گزار کیتی سے تیرے نال وی اسا ایو جے معاملے ضرور کرساں
ضرور کرے دے رہے سو اللہ جدا ابراہیم نال ایو جی حرب ظالمہ کیتے ہیں وقت اللہ سیاں کی ہویا اللہ فرمایا انہاں ساڑن دیا تدبیراں کیتیاں تے اساں بچاون دیا تدبیراں کیتیاں انہاں ابراہیم کو کولے بڑھاون دیا تدبیراں کیتیاں تے اساں ابراہیم کو سلامت وکھاون دیا تدبیراں بڑھایا اللہ وقت کی ہویا فرمایا جیندے ساتھی اساں اون دی کنڈ کون لا سکدا جیندے ساتھی اساں اون دی کنڈ کون لا سکدا ہے پیا وارادو بھی قیدن فجعلناہم الاخسرین انہاں جتنے بھی حربے تے تدبیرہ کیتی ہیں باب ابراہیم دے خلاف اسا ساریاں کو مٹی کر چھوڑا ساریاں کو سلیل کر چھوڑا تے باب ابراہیم کو سلامت کٹ کے اسا لے کے آیا سے اس گالوں مسئلہ بھی سمجھ آ گیا لوگوں یہ شرک کرنا جائز نہیں یہ شرک علی چیز دی تعظیم کرنا بھی جائز نہیں یہ شرک کو مٹاونا ضروری ہے یہ شرک علی اسبامہ کو اٹھاونا بھی ضروری نہ کہ رنگ روغن کرنا ہونا کو نہ کہ اونچیوں تھلیاں بڑھاونا ہونا دیا نہ کہ انہاں دے نال مجاور بن کے پاونا نہیں ابراہیم دی سنت ابراہیمی ہے کہ یو جئی شرک لیا جگہ کو ڈھاونا ضروری ہے پیا اس گالوں جد ساریاں بازاں دنیا کو برداشت ہو سکتی ہے اگر نہیں برداشت ہوندی تو حق علی آواز برداشت نہیں ہوندی ویکھو نو پیغمبر بھی حق دی آواز اٹھائی ہے کہ لوگو جنہ پانچ تنہ کو تسا سدین دے مشکل کشا انہاں لوگاں کول بھی آواز پسند نہ کی تھی انہاں لوگاں کول بھی حق دی آواز برداشت نہ ہوئی یہ آواز ابراہیم خلیل اللہ بھی اٹھائی تا ظالمہ آگ دیا بھامبڑا چ سٹ گتا یہ آواز موسیٰ علیہ السلام بھی اٹھائی تا فرعون جئی بھی دشمن بن گیا یہ آواز عیسیٰ علیہ السلام اٹھائی تا سارے ظالم دشمن بن کے قتل دے منصوبے چ بنائے اللہ رب